السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وقفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم یا معلم آدم علمنی ویا مفہم سلیمان فہمنی۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ حضرات عزیز وقار، دو روزہ سالانہ اہل حدیث خاکی لکھی اندر کانفرنس دا سلسلہ جاری و ساری تساؤں میں مبارکباد دے مستحق ہاں۔ کل دے دن اندر جتنے بھی خطابات سن اپنے وقت مقررہ تے تشریف لے آئے سن اور خطابات کر کے واپس گئے۔ آج بھی الحمدللہ تمام علماء خطابات تشریف لے آ چکے ہیں۔ حضرت مولانا سیف اللہ خالد صاحب رستے اندر نے، قاری حنیف ربانی صاحب ہو سکتا ہے میری تقریر دے دوران ہی اسٹیج تے آ جان، نہیں تو پھر اثر تو فوری بعد انہاں دا بیان شروع ہوئے گا۔ جس ٹائم قاری صاحب آ جان گے انشاءاللہ فوری انہاں دا بیان میں شروع کروا دیں۔ احباب گرامی قدر، بڑے دکھ نے، بڑے درد نے، بڑے غم نے، بڑا کچھ دل دے اندر ہے، سارا کچھ بیان کرن جی کرتا ہے، دل کرتا ہے۔ پردے اندر بیٹھنے والی میری معززات، مطہرات، مکرمات، روحانی، اسلامی، ایمانی ماواں اور بہنیں، اگر وہ اپنی باتاں دے اندر مشغول نے تو جتھے LCD لگی ہے دی طرف توجہ کرو۔ میں آج دی گفتگو اندر بالخصوص سنجیدہ لوگاں مخاطب کر کے کوئی پیغام دینا چاہنا، تمہیدی طور تے دو چار باتاں کرانگا پھر اپنے موضوع دا آغاز کر دیا۔ میرا مزاج ایک منٹ تو کیا ایک سیکنڈ بھی میں اس امانت والی کرسی تے بیٹھ کے کسے دا ضائع نہیں کرنا چاہتا۔ اس شدت اور حدت دی گرمی دے اندر توڑا وقت نکال کے آنا، میں توڑے جذبات دی قدر کرنا اور دعا کرنا اللہ تعالیٰ توڑا آنا علماء دا سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ احباب گرامی قدر، دنیا دے اندر رہندے ہوئے خاندان، برادری، جماعتی، سیاسی، تنظیمی، سماجی لیول تھے جو اختلافات نے، جو جھگڑے نے، فتنے فساد، مسائب، مشکلاتاں، گل گل دے اتے سیکھپا ہو جانا، گریبان پکڑ لینا، گالم گلوچ کرنا، ہتھی بکھی پہ جانا، دلان دے اندر کوڑ، بیماریاں، کراہت، بغض، حسد، انہاں ساریاں چیزاں دا حل کی اور انہاں ساریاں چیزاں دا ساڑیاں عبادات دی قبولیت دے اندر بھی کوئی کردار ہے۔ پہلی بات یاد رکھا، اسی جنگل اندر نہیں رہیں گے، اسی دنیا تے اکیلے نہیں۔ اللہ تعالیٰ نے سانو انسان بنایا اور بہت سارے رشتیاں دے اندر اللہ نے سانو جوڑے ہے، بنے۔ آج میں کسے دا اگر بیٹا ہاں، آگے چل کے کسے دا شوہر، پھر باپ، پھر بھائی، کوئی میرا تایا، کوئی چاچا، کوئی ماما، کوئی پھوپھا، اسی طرح بہت سارے رشتیاں دے اندر اللہ نے انسان نو بن کے رکھے اور اسلام رشتیاں دی بڑی قدر کردا۔ اسلام رشتہ توڑنے دی اجازت نہیں دیندہ، اسلام رشتہ جوڑنے دی اجازت نہیں۔ کتھے لکھے ہے؟ قرآن پاک اندر اللہ تبارک و تعالیٰ فرماندے نے، سنیے قرآن میں پڑھنا، میرے اور توڑے حبیب پیغمبر امام الانبیاء جناب محمد، اچھا درود پڑھو جناب محمد، اور اچھا درود پڑھو جناب محمد۔
صلی اللہ علیہ وسلم دے قرآن آیا تے اللہ پاک دا قرآن اعلان کردا فرمایا واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام، اس اللہ دے کولوں ڈر جاؤ جس اللہ دے نام دے تسی لوگاں دے کولوں آپس دے اندر ایک دوسرے دے کولوں رشتے دا سوال کر دے ہو۔ ان اللہ کان علیکم رقیبا، اللہ توڑے ایک ایک عمل تے نگہبان نگران اللہ نو چانن نے۔ نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے پیارے بھائیوں، میرے دوستوں، میرے بزرگوں، پردے اندر بیٹھنے والی میری بہنوں ماؤں، حدیث پاک دے غور فرمانا۔ آقا فرماندے نے دنیا والے ہو جیڑا بندہ دنیا دے اندر آپس دے اندر جوڑ کے رہندا ہے، پیار نال رہندا ہے، محبت نال رہندا ہے، آقا فرماندے نے او بندہ اللہ دیاں نظراں دے اندر اونچا ہو جاندا ہے۔ آئیے جماعتی لیول تے، سیاسی لیول تے، تنظیمی لیول تے اگر تسی جڑنا چاہتے ہو پھر اج دیاں باتاں تے غور کر دے جایا جے، غور کر دے جایا جے۔ آقا علیہ السلام فرماندے نے قیامت والے دن لوگ میرے قریب آن گے، آ کے آکھن گے حضور ساڈی سفارش کرو۔ محبوب فرماندے نے میں لوگاں دیاں سفارشاں کراں گا، میری سفارش کرن دے بعد لوگ پل صراط دے جان گے۔ وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا، یہ تواڈے رب دا حتمی فیصلہ ہے کہ پل صراط نو پار کیتے بغیر کوئی بندہ جنت اندر نہیں جا سکدا۔ حضور فرماندے نے میں سفارش کراں گا، لوگ پل صراط تے چلے جان گے، ہر بندہ پل صراط نو پار کر رہا ہوئے گا، لیکن دو چیزاں انج دیاں ہون گیاں جڑیاں پل صراط تے بندے نو گھیرا پا کے کھلوتیاں ہون گیاں۔ ایک چیز امانت دے اندر خیانت کرنے والے، اور دوجی گل میرے حضور فرماندے نے جڑے رحم دی رشتے داری نو توڑ دینے، اللہ انہاں نو اوتھے گرا دے گا پل صراط تو نیچے جہنم دے گڑے دے اندر لوگ گر جان گے۔ اگر تسی چاہندے ہو امن مل جائے، سکون مل جائے، اگر تسی چاہندے ہو اللہ تواڈیاں عبادتاں ریاضتاں تواڈے نیک اعمال اپنی بارگاہ دے اندر قبول کرے، آئیے حضرات لڑائی جھگڑے فتنے فساد مسائب مشکلاتاں تنازع کراہتاں جھگڑے دلاں دے اندر کوڑ دیاں بیماریاں، اگر تسی انہاں دا حل چاہندے ہو تے پہلی طالب علم دی گل تے غور فرمانا، اگر حل چاہندے ہو تے پہلا حل اے وے صبر کریا کر، صبر کریا کر، برداشت دا مادہ پیدا کریا کر۔ جس بندے اندر صبر نہیں ہوندا او دے رشتے برباد ہو جاندے نے، او دے پیارے او دے تو دور ہو جاندے نے۔ جنہ تنظیماں اندر صبر نہیں ہوندا، حوصلہ نہیں ہوندا، او تنظیماں ٹوٹ جایا کر دیاں نے۔ صبر دا مادہ پیدا کر، برداشت دا مادہ پیدا کر۔ جس جگہ تے او سرائکی اندر کہاوت ہے جتھے چار بھانڈے کٹھے ہون اتھے کھڑکا دڑکا تے ہوندا رہندا ہے، جتھے چار بندے جوڑ کے رہن گے، جماعت بن کے رہن گے، رشتہ داری اندر برادری اندر، اتھے اختلاف بھی ہوئے گا، ظاہر ہر بندہ تواڈی تعریف تے نہیں نہ کرے گا۔ میرے محبوب علیہ السلام دی حدیث ہے، آقا فرماندے نے المؤمن الذی یخالط الناس، ایسا بندہ جڑا لوگاں نال تعلق بنا کے رکھدا ہے، لوگاں نال اپنی رشتہ داری قائم رکھدا ہے، جماعتاں نو گنڈ کے رکھدا ہے، آپس اندر بھائی چارہ قائم رکھدا ہے، اور لوگوں نو برا آندے نے، لوگوں نو گالیاں دیندے نے، اس گل دے اوتے او صبر کر جاندا ہے۔ حضور فرماندے نے اس مومن نالوں بہتر ہے جڑا لوگاں نال تعلق بناندا ہی نہیں ہے، جڑا لوگاں نال اپنا رشتہ داری گنڈدا ہی نہیں ہے۔ اگر تسی آندے ہو نا کہ اللہ سانو قبول کرے، تسی چاہندے ہو نا اللہ تواڈیاں عبادات قبول کرے، اللہ تواڈیاں نمازاں قبول کرے، تواڈے
تواڈے جلسے سننے سنانے کروانے قبول کرے تو طالب علم دیاں گلاں نو پلے بنیا جے میں تے درد دل چکی پھرنا حضرات جیڑا بندہ صبر کرنا مشکل سمجھدا ہے کٹھن کام سمجھدا ہے آئیے میں انہوں دسنا چاہنا جے تیرے کولو صبر نہیں ہوندا مینوں دس تیرا رب کڈا وڈا صابر ہے میرے حضور فرماندے نے اللہ دی ذات ایڈی وڈی صابر ہے اس اللہ دی دھرتی دے اوپر رہ کے لوگ اللہ نو گالاں نہیں کڈدے نے اللہ پھر بھی صبر کردا ہے لوگ میرے اللہ دا عیسیٰ علیہ السلام نو بیٹا قرار دیندے نے عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا قرار دیندے نے اللہ انہاں ساریاں نو مار مکاتے نہیں نہ دیندا میرے اللہ دی دھرتی دے اوپر رہ کے یا میں مثال دے کے گل سمجھاواں ایتھے بیٹھے ہاں اگر کوئی بندہ میرے نال بدتمیزی کرے مینوں گالی دے میرا گریبان پکڑے میرے اندر اینی طاقت نہیں سامنے والا پاورفل ہے میں چپ کر جاواں گا مینوں دسو تواڈے اللہ تو ود کے طاقتور کون ہے اگر وہ چاہے صفحہ ہستی تو لمحہ بھر دے اندر سانو مٹا کے رکھ دے اے دے باوجود علا کل شیء قدیر اللہ نو لوگ للکار دینے او دی دھرتی او دی زمین تے رہ کے او دا کھا کے او دا دتا پہن کے لوگ جانوراں دی پوجا کرتے نے لوگ حجراں شجراں دی پوجا کرتے نے لوگ قبراں دی پوجا کرتے نے لوگ اللہ نو برا آندے نے اے دے باوجود اللہ ساریاں نو ماردا نہیں ساریاں نو مٹا نہیں دیندا اللہ نے انہاں مشرکاں نو ہی جین دا پورا پورا حق دیتا ہے جو سزا ہوئے گی آخرت اندر ہوئے گی میرے پیارے بھائیو اگر تسی امن چاندے ہو سکون چاندے ہو آپ دیکھ رہے ہو کنیاں ونڈیاں نظر آ رہی نے اے پنڈال نو تے میں بھرتا دیکھے ہے پچھلے سال اندر جدو میں اس ممبر تے بیٹھ کے پہلا بیان شروع کیتا ہے میں طالب علم دی تقریر اندر میں نوٹ کیتا ہے اجے 10 منٹ میری تقریر نو گزرے سن پورا پنڈال بھر چکیا سی اج بھریا کیوں نہیں دلاں دے اندر کوڑ دیاں بیماریاں نے تیرے دلاں دے اندر حسد دیاں بیماریاں نے تیرے اندر جالے لگ چکے نے تیرے اندر گندگی بھری جا چکی ہے اگر تو اے چاہنا نا کہ میں طالب علم تینوں مٹھیاں مٹھیاں بولیاں سناواں میں تینوں شعر و شاعری سناواں میں تینوں پیاری جی طرز لا کے تیرے سامنے کو جگت بازی دا ماحول بناواں تینوں ہسا کھڑا کے ٹر جاواں تو میں طالب علم دا مزاج نہیں میرے پیارے بھائیو میں طالب علم جو درد لے کے آیا اس درد نو پلے بن اگر تو چاہنا ہے اللہ دے ہاں تیری قدر بن جائے اگر تو چاہنا ہے اللہ دے ہاں تو مقبول ہو جائے اگر تو چاہنا ہے اللہ دے سامنے تیری قدر و منزلت بڑھ جائے پھر آئیے سب تو پہلے جماعتاں نو مضبوط کرنے واسطے اور اپنی رشتے داریاں نو مضبوط کرنے واسطے اپنے خانداناں نو گنڈن واسطے سب تو پہلے صبر دی ضرورت ہے صبر کریا کر جھک جایا کر صبر کریا کر برداشت دا مادہ پیدا کریا کر آئیے دوسری بات کرنا چاہنا اگر امن چاہتے ہو سکون چاہتے ہو پھر معافی والا معاملہ کریا کر دوجی گل پیا کرنا درگزر کریا کر معاف کریا کر اے اللہ دے بندو معافی نو تے میرا اللہ بڑا ہی پسند کردا ہے میرے آقا فرماندے نے ملا یغفر لا یغفر اے جیڑا رب دی زمین تے کسے نو معاف نہیں کردا عرش بری تے کائنات دا رب اس بندے نو بھی معاف نہیں جے کردا اللہ اکبر اللہ اور معاف بھی ایویں چیویں دا نہیں کرنا ادھر معاف کردے ہو دوجے پاسے بیٹھ کے اسے بندے دیاں غیبتاں کردے ہو او دے خلاف باتاں کردے ہو اے اللہ دے بندو اللہ پاک نے قرآن پاک دے اندر میرے پیغمبر نو حکمن فرمایا اے میرے محبوب فصفح الصفح الجمیل اے میرے پیغمبر معاف بھی کرنا ہے تے خوبصورتی دے نال معاف کرنا ہے معافی دینی ہے خوبصورتی دے نال دینی ہے احباب گرامی قدر خوبصورتی دا معنی اے ہے جدوں کسے نو معاف کر دے گے پھر محفلاں دے اندر بیٹھ کے مجلساں دے اندر بیٹھ کے بازاراں دے اندر بیٹھ کے چوکاں چوراہاں چرستیاں دے اندر کھڑا ہو کے کٹھ کر کے او دی غلطی نو بیان نہیں کریدا اونوں ذلیل نہیں کریدا میں جاننا لوگاں دیاں چٹھیاں پہچان دے بعد لوگاں دے پیار محبت دے نال صلح کرنے دے بعد انہاں دے ارادے نپ
پاک نے انہاں دے اندروں منافقتاں ختم نہیں ہوندیاں صبر کیجئے برداشت دا مادہ پیدا کیجئے اگر تسی چاہندے ہو جماعت دے اندر سکون آ جائے آئیے معاف کرنا سیکھیے درگزر کرنا سیکھیے جیڑا بندہ معاف نہیں نہ کردا درگزر نہیں کردا توجہ میرے ال کرو محترم جناب حضرت مولانا شیخ حنیف ربانی صاحب حافظہ اللہ تعالی تشریف لے آ چکے نے میں اگلے 5-7 منٹ اندر چلو گفتگو ختم کرنا اور انشاءاللہ شیخ صاحب دا بیان شروع ہو جائے گا لمبا سفر کر کے آئے نے اللہ تعالی شیخ صاحب دا آنا اپنی بارگاہ دے اندر قبول فرما لے توجہ ہے بھئی کہ نہیں اور توجہ ہے جے کہ نہیں گرمی بڑی ہے دعا کرو اللہ گرمی دی شدت ختم فرما دے صبر کرنا معاف کرنا میرے پیغمبر نے تھی انہوں بھی معاف کیتا ہے جنہیں میرے پیغمبر دے چچا امیر حمزہ نو تیر مار کے شہید کی تھا حضور کو لایا کہ اندہ اللہ دے نبی جی معافی چاہن آپ فرماندے نے جا میں تنوں معاف کر دیتا ہے لیکن چہرہ سامنے نہ لے آیا کر میں نے چاچے دی آدم میرے پیغمبر نے انہوں بھی معاف کیتا ہے جنہیں تیر ماریا ہے میرے پیغمبر دی بیٹی سیدہ زینب دا حمل کر گیا ہے اور زخم دے نال سیدہ زینب شہید ہو گئی ہیں آگے اندہ حضور معافی دے دیو محبوب فرماندے نے جاتے انہوں بھی معاف کر میرے پیغمبر علیہ السلام طائف کے اندر جنہوں نے پتھران دے نال لو لوہان کی تھا میرے پیغمبر دے گلے دے اندر جنہوں نے پل چڑھائے میرے محبوب دی گردن دے اوپر جنہوں نے گندگی لا کر کے رکھی میرے پیغمبر نے جنہ وطن تو نکلن دے اندر مجبور کیتا ہے محبوب علیہ السلام نے جدو مکہ فتح کیتا ہے سارے سامنے موجود نے حضور آج پتہ نہیں کی بڑھے گا تے میرے آقا فرماندے نے لا تسریب علیکم الیوم جاؤ آج دے دن میں محمد نے سارے آنوں معاف کر دیتا ہے آج جو بھی موجود نے جنہاں نے بیٹیاں نو طلاقاں دیتیاں آج جو بھی موجود نے جنہاں لوگو لوہن کیتا آج جو بھی موجود نے جنہاں نے وطن چو نکلنے تے مجبور کیتا اور میرے پیغمبر تو بڑھ کے کیڑا ظلم ہے کیڑا درد ہے جڑا تیرے تے آ چکیا ہے کہ تو ایک دوسرے نو معاف کرنے واسطے آج بھی تیار نہیں صبر کیجئے درگزر معاف کیجئے تیسری بات حسد تو بچئے حسد کیا ہے حضور فرماندے نے حسد نیکیاں نو انج کھاندا جویں سکی لکڑی نو اگ کھا جاندی تو کہدا مومن اللہ دی زمین تے سب تو پہلا قتل حسد دی وجہ تو ہے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ إِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ دو بھائیاں نے قربانی دیتی ہے حبیل اور قابیل نے حبیل دی قربانی قبول ہوئی ہے قابیل دی نہیں ہوئی انہیں آخیا تینوں قتل کر دیا تے حبیل نے اگوں کیا گیا آندہ انما یتقبل اللہ من المتقین اللہ رشتہ داریاں پرپیاں پاپڑیاں بھائی چارہ انہاں دا قائم کردہ ہے جنہاں دے دل اندر حسد نہیں ہوندہ اوہ اللہ قربانیاں انہاں دیاں قبول کردہ ہے جنہاں دے اندر جالا نہیں لگا ہوندہ جنہاں دا اندر گندہ نہیں ہوندہ جڑے اندروں کوڑے نے جڑے اندروں بیمار نے جڑے حسد دا شکار نے تیرے سجدے تیرے محراب تیرے کوئی کام نہیں حسد تو بچئے انہیں آخیا انی اریدو میں تے چاہنا تو میں نو مار جا جنم اندر میں تیرے تو سڑتا بالدہ نہیں 4 مہینے 120 دنوں کا بچہ ماں دے پیٹ اندر ہوندہ ہے حضور فرماندے میں اللہ لکھ دیندہ ہے کنی عمر پائے گا کنا کھائے گا کنا کمائے گا کی یہ نیک بخت بنے گا بدبخت بنے گا جدو سارا کچھ لکھ دیتا گیا معاف کیجئے برداشت کیجئے درگزر کیجئے صبر دا مادہ پیدا کیجئے حسد تو بچئے میں بات لمبی نہیں کرنا چاہتا لیکن کل دا میں انتظار کر رہے ہیں چوتھی بات سن
اگر تسی چاہتے ہو نا کہ امن آ جائے تکبر تو ولا تصعر خدك للناس ولا تمشي في الارض مرحا ان الله لا يحب كل مختال فخور اڑے متھے تے وٹ پا کے تسی ٹردے ہو اپنی نک تے چڑھا کے ٹردے ہو ایڈی دہشت نال تے جرأت نال تے اپنے مخالف نو اکھاں کڈ کے موڈا مار کے ننگ دیو نا اللہ فرماندے نے ایسیاں چالاں والیاں نال ہی محبت نہیں کردا لا يدخل الجنہ جے اندر تکبر ہے رب دی جنت اندر نہیں جا سکدا رائی دانے برابر اور تکبر دی بنیاد تے یعنی گناہ کیتا ہے نا شیطان نے نافرمانی کی تھی اندانا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من دین میں بہتراں میں اگ ہاں میں مٹی نو سجدہ نہیں کرنا لو میں گل مکانا حضرت پاک پیغمبر علیہ السلام تے قرآن آیا ہے شیطان نے عقل دی بنیاد تے تکبر کیتا ہے ایک گل پلے بن لو پورا دین اسلام عقل قول قیاس منطق لوجک دے اوپر نہیں موجود میری تیری عقل دا نام دین نہیں ہے شریعت نہیں ہے عقل دی بنیاد تے دین نو پرکھیا نہ کر اور اے بھی بات پلے بن لو جدوں بھی دین دی بات آئے ادوں اللہ دے رسول دی بات کو مانیا کر اپنے مولوی اپنے امام اپنے فقیہ دی بات کو پیچھے چھوڑ دیا کر شیطان نے عقل دی بنیاد تے تکبر کیتا ہے شریعت دے بہت سارے ایسے مسئلے نے جڑے عقل دے خلاف نے زکاة دے مسئلے نو دیکھئے 7.5 تولے سونے دے اوپر زکاة موجود ہے اگر او دے مقابلے اندر کوئی 7.5 تولے دی قیمت اگر مثال دے طور تے 20 لاکھ روپیہ بن دیئے او دے مقابلے اندر اگر کوئی ہیرا موجود ہے ڈائمنڈ موجود ہے او دا نیکلس ہار موجود ہے او دی قیمت 40 لاکھ روپیہ کیوں نہ بڑھے ہیرے تے کوئی زکاة نہیں کوئی زکاة نہیں عقل آندی ہے زکاة دیتی جائے زیادہ رقم ہے لیکن منو سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ بارے یاد آیا سیدنا علی رضی اللہ تعالیٰ فرماندے نے اگر دین نو عقل دی بنیاد تے پرکھیا جائے پھر جراب دا مسا تھلوں کیتا جائے گا اتو نہیں کیتا جائے گا اے شیطان نے تکبر کیتا ہے عقل دی بنیاد تے آندہ آگ بہتر ہوندی ہے جبکہ آگ دے اندر کوئی بہتری والی چیز موجود نہیں آگ اندر جلانا موجود ہے تپش موجود ہے تیش موجود ہے راہ کرنا موجود ہے مٹی دے اندر گرو ہوندی ہے گروتھ ہوندی ہے کسان بیج پاندہ ہے مٹی جڑی ہے بالیاں دندی ہے رزق دندی ہے حضرات تکبر تو بچ جاؤ اپنے اندرانو پاک کر لو حسد تو بچ جاؤ لوگانو معاف کرنا سیکھو اور اپنے اندر برداشت دا مادہ پیدا کر لو